سارے گناہ معاف سن دو گناہ صرف معاف کائے نہیں ایک شرک ہے جرا اللہ زیادہ میں معاف کرنا کرے گا دوجا حقوق و لبا دے وے جرا اللہ زیادہ جیسے بندہ بندے کو معاف نہ کرے میں معاف نہ کرے گا دھیری دے حق کھا دی ویندے غریبیں دی رات پیتی ویندے ہم سائے دا بنا بھنی وے اور لوگو جرا دھی دا حق کھاوے سور دی بوٹی کھندے وے پترے کو ہار شہدی تو دھی شہدی کو کشاڑے دائی کائے نہیں ہے قرآن آدھے جرا دھی دا حق کے ہو کو دے وہ نبی سے فرمائے جری دھی دی وراثت ہو کو دے وہ اللہ پاک نے فرمائے جرا دھی دا حق کے ہوں دی آور والی نسل دا حق کے پتر دی شادی جو کرے ادھار پدار سوت جاتے نہ کچھو میری بھال بھال تھی کوئے او لوگو دھی شادی کو دا حق ہی نہیں دینا لکھا پتر ہوئے دھی دی جتی تو گھول چھڑی دے پتر کو سمجھاور دی گاہ جو کرو اکھی کا ڈھر پائے ویندے دھی شادی کو کاوڑ نہ جو اللہ روت پاسا کر کھڑ دیئے دھیری نیاڑا نماڑا ہونے خدم دا دھیری کرے دے نا ناشتہ دھی چاہ دے وے روٹی شوٹی ہوا پکا دے وے چٹے کپڑے پا دے وے نہ پیا ہوئے تیری جتی کو مٹی لگی کھڑی ہوئے دھی جیٹھا قیمتی بوچھن سیر تے پاتی کھڑی ہو جا سیر تا بوچھن لہات تیری جتی دی مٹی صاف کران پائے وے تھی میرے ابے دی جتی ہے مٹی تو پاک ہوئے دیکھو دھی تے پتر دا فرق دسا دیکھو دھی تے پتر دا فرق دسا پک پیار وفادہ تھی اوسی توڑے ہکو خونے وزن چکر ہک انوی تے بیاوی اوسی ایڈو دھی کو ساڑا اڈو پتر کو ساڑا کدہوں نہ اوسی کدہوں جی اوسی ساڑھ ڈوہیں آمیر سن کھن سے نا پر پہ زندگی دے باس اللہ دا نام لو توبہ کرو سچی توبہ کرو پکی توبہ کرو یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا اللہ زیادہ پکی توبہ تسا کرو تو دے گناہ میں معاف کر دے گا آج بندے رب نو منا لے تو جو لڑکو ہے نا دے چھوڑو پچھلا گالی ہونا وہ منی جو ہو گیا سو ہو گیا آج تو بعد وعدہ کرو تحیہ کرو گناہ تو پر تھی اپنے رحمان کو راضی کرنے توبہ کرو آج بندیا رب نو منا لے وے آج بندیا رب نو منا لے اللہ دے نال پیار پا لے کر لے توبہ تیرا ہو جو بیڑا پار رب دے سوا کوئی نہیں دکھ دے جو ٹال وے آج بندیا کون دکھڑے ٹلیں گے ہاں ٹکو روزی رزق عزت ہر سے اللہ دے دے کیوں یہ بھجدے بیو بے ہوش دنیا میں بھائی صاحب اللہ دا دار ملو تے دنیا آخرت دے بھلایاں تھی تے سکون اسی خواجہ معین الدین اجمیری رحمت اللہ علیہ جڑا آئے تا ہیکھا جڑن گے تا نیوے لاکھ سونے محمد پاک دا کلمہ پڑھا دے گے جرانے پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ رو دے بیٹھن دعا مگدے بیٹھن اللہ قیامت آلے جڑے گناہگاریں وچ اٹھاویں تا میں کو اندھا کر تے اٹھاویں خلیفہ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ فوت تھی وہاں پہ پترے کو سڈے نے پتروں پیسے نو ونجو میری قبر دی جا مول گھنو جنجلے مر ونجا
میں کو دفناو 6 مہینے دے بعد میری قبر تے حل مار چھڑائے میں کہے لکھے دا جو میرے نشان باقی ہوئے نا جنہیں کنو مستحب نہ چھڑدا تہجد نہ چک دیا اتنا سادگی تے خوف خدا دیکھ انہیں روگے دا عمر بن عبدالعزیز او ہستی آوے جدی میت قبرستان تو چاہی ویندنا آسمانے تو کاغذ دا ٹکڑا ڈردا ہے کاغذ دے ٹکڑے کو چاہتے نے لکھیا کرا ہی میرے بندے کو جلدی قبر پہنچا دے وہ ہی دا جنت انتظار کریں دی پئیے